السلام علیکم دوستو، آج شاکر سائیں دے ڈوڑے پیش کرے سوں ڈوڑے پیش خدمت ہیں۔ جوں دہاڑا ہے ماہی تیری ویندی ہے ٹور بدل دی، جوں دہاڑا ہے ماہی تیری ویندی ہے ٹور بدل دی، تیری کینچی حال زبان وچوں نی مٹھی گال نکل دی، نیوی کھڑ کے گال کریں دا چا تے کو ہوندی ہے نت جلدی، نیوی کھڑ کے گال کریں دا چا تے کو ہوندی ہے نت جلدی، ایڈی اچھی تھوک نہ سٹ شاگر متا منہ تے آوی ولدی، کیڑا سوہنا وقت گزردا ہا جدن دل وچ شوق صنم نہ ہا، کیڑا سوہنا وقت گزردا ہا جدن دل وچ شوق صنم نہ ہا، میرے ہسدے وسدے وہڑے وچ دکھاں درداں دا کوئی کم نہ ہا، میرے خوشیاں پیر چومینیاں ہن کوئی خاص قسم دا غم نہ ہا، میرے خوشیاں پیر چومینیاں ہن کوئی خاص قسم دا غم نہ ہا، شفیع سیٹھ سدیندا ہم شاکر میرا لکھتا درد قلم نہ ہا۔